لاپرواہ ہو کے بے پرواہ ہو کے چھاتی چوڑی کر کے تریا پھردا ہے جویں مرنا ہی نہیں قبر اندر جانا ہی نہیں رب دے سامنے پیش ہونا ہی نہیں انج لاپرواہ تے بے پرواہ والی زندگی گزار رہے انج لتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے کدے اے بھی بے کے سوچیائی باقی کتنی زندگی رہ گئی ہے میں گل سنان لگے عرض کرن لگے میرے آقا دنیا تو تشریف لے گئے صلی اللہ علیہ وسلم آپ دی وفات دے بعد سیدنا عبد الرحمن بن عوف کو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو ایک دن حضرات بیت المال دے دروازے تے کھڑے منظر فیندنے پہ ایک غلام آیا ہے آکے اندھا سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے اے سامان کروں چکے پیج دیتا جتنا سامان چکے تے بیت المال اندر جمع کروا دیتا ہے اے اماں حفصہ نے پیجیا اے ام سلمہ نے پیجیا رضی اللہ تعالیٰ عنہ باری باری نبی پاک دیاں بیویاں حضرات مال جمع کروائی جاندیاں نے حضرت سوئی تک سب کوئی بیت المال اندر جمع ہو جاندہ ہے حضرت عبد الرحمن بن عوف کے پریشان ہو گئے فرماندے نے حضور دیاں بیویاں مومنہ دیاں ماما سب کو چک کے بیت المال اندر جمع کروا دیتا ہے شام نو روٹی کمیں پکے گی گھراندہ نظام کمیں چلے گا عبد الرحمن ایک گل سن گئے ایک گل سوچ دیاں جلدی نال کرے گئے اپنا گھوڑا نکالے ہیں اور جٹو زمینداروں بابی ہوتے نوجوانوں علماء طلباء رب دا واسطہ میری طرف ایک ہوتے گل سنو اپنے گھوڑے تے بیٹھے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو گھوڑا دوڑایا تے مدینیوں بار چلے جاندے نے تھوڑے فاصلے تے حضرت عبد الرحمن بن عوف دا رقبہ مربع زمین جائیداد اپنے مربع چلے جاندے نے جا کے اعلان کر دیتا لوگوں اے زمین بیچنا چاہنا رقبہ بیچنا چاہنا ساریاں پہلیاں بیچنا چاہنا یہ کتنیاں پہلیاں میں کتنے ایکڑ کتنے مربع اندہ تذکرہ تے حدیث اندر نہیں لبیا ہاں اتنی گل ضرور ہے اس پہلی زمین دے ٹکڑے اندر خدا دی قسم 20 پانی والے کنویں 20 پانی والے کنویں نے جڑے دن رات چل دینے پھر جا کے پانی دا ٹکڑا سیراب ہندہ ہے خلیل آباد والے آپ ہی تسا فیصلہ کر لو جتھے بھی پانی والے ٹویل تے کھو چل دے ہون وہ کتنے ایکڑ زمین ہوئے گی کتنیاں پہلیاں ہون گیاں فرمایا کھو بھی بیچ دینا زمین بھی بیچنا چاہنا 20 پانی والے کنویں تے ٹویل بھی بیچ دیتے نے زمین بھی بیچ دیتی ہے پیسے چکے تے کرے آگئے سوچی پہنے نبی پاک دے 9 گھر نے انہا پیسے اندیاں 9 تھیلیاں بڑھاواں ان زمین سارے پیسے اندیاں 9 تھیلیاں تے پوٹلیاں بنائیاں پوٹلیاں لیدہ بنا کے رکھ دیتیاں نے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو فرماندے نے ہن کوئی انجدہ بندہ تلاش کرا جیڑا اے درم و دینار تے پیسے نبی پاک دیاں بیویاں دے کرے مومنہ دیاں ماواں دے کرے ایک ایک دا دروازہ کھٹکھٹا کے پہنچا دے وے میرا نا کسے نو نام دسے جے پوچھے آ جائے میرا نا ظاہر نہ ہوئے تے نہ لے کے آ جائے نیماؤ یہ صدقہ نہیں خیرات نہیں یہ تحفہ تے ہدیہ ہے کیونکہ اہل بیت نو صدقہ خیرات نہیں لگدا عبد الرحمن فرماندے نے کوئی بندہ میں لبا جن دی ڈیوٹی لاواں بندے دی تلاش اندر مسجد نبی اندر آئے صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر حضرت عبد الرحمن بن عوف آئے نے انج منظر بیندے نے کدی سجے تے کدی کھبے ایک بندے تے جا کے نظر ٹک گئی اے نبی پاک دا صحابی ہے حضرت عبد الرحمن بن عوف دا بہنوئی لگ دا ہے آج تو پہلا ایک دن انجی عبد الرحمن بن عوف کسے بندے دی تلاش اندر نکل
نکلے کیویں تے کیوں؟ ادوں عبد الرحمن بن عوف دی بہن جوان ہو گئی سی. عبد الرحمن فرماندے نے میری بہن جوان ہو گئی ہے, میں بہن دا رشتہ کرنا ہے, اپنا بہنوئی کنوں بناواں, اپنی بہن دا رشتہ کنوں دیواں. تلاش لی باہر نکلے, مسجد نبی دے اندر آئے, ایک بندے تے نظر ٹک گئی, اٹھ کے کرے چلے گئے. دوجے دن آئے پھر اندے تے نظر ٹک گئی, تیجے دن پھر آئے اندے تے نظر ٹک گئی. بازو پکڑ کے لے کے تر پہ آندے نے نبی دیا یارا میری گل سن لے. رستے اندر کے آگے میری بہن جوان ہے, میں اپنی بہن دا رشتہ تیرے نال کرنا چاہنا, اپنی بہن دا نکاح کرنا چاہنا. اے حضرت عبد الرحمن بن عوف دا بہنوئی بنن والا کون ہے؟ خدا دی قسم میرے آقا دا صحابی آپ دا بانگا حضرات امام المؤذنین جنوں جگ جاندہ ہے, جنوں سیدنا بلال کیا جاندہ ہے. آنکھو ذرا رضی اللہ تعالیٰ نوا بلال, میں تیری بھی عظمت و صدقے جاواں. حضرت عبد الرحمن بن عوف نے اپنی سکی بہن دا رشتہ حضرت بلال حبشی نو دیتا ہے رضی اللہ تعالیٰ نو. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. حضرت آج جدو پیسے تقسیم کرن دی واری آئی, پھر بلال تے نظریں ٹکیاں. حضرت عبد الرحمن فرماندے نے اپنے بہنوئی دی ڈیوٹی لانا, بلال نو کرے لے گے رضی اللہ تعالیٰ نو. اور بلال پیارے درم و دینار تے پیسے چک لے, جا ایک ایک نبی پاک دا دروازہ کھٹکھٹا. مومنہ دیاں ماواں, نبی پاک دیاں بیویاں, انہاں دے کولے درم و دینار تے پیسے پہنچا گیا. حضرت بلال نے پیسے پڑھے. سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اے بلال گل سن لے, جے میرا پوچھیا جائے تے نا دسی تینو رب دا واسطہ, میرا نام ظاہر نہ کری, کہیں نہیں ماؤ, اے صدقہ خیرات نہیں تحفہ ہدیہ قبول کر لو. ہے کوئی اللہ والا کسے دیتا ہے تحفہ قبول کر لو. حضرت بلال دیاں ڈیوٹیاں لگیاں رضی اللہ تعالیٰ نو. پیسے لے کے میرے پاک پیغمبر دے کے دروازے تے پہنچے. انجو سمجھو پہلا دروازہ سیدہ ام سلمہ دا کٹکٹایا رضی اللہ تعالیٰ نا. نی اماں کسے اللہ والے نے تحفہ دیتا ہے گھر دے راشن پانی لی, پیسے پیجے نے پیسے قبول کرو. ماں دیئے پتر بلال دین والا کون ہے؟ فرمایا میری مجبوری ہے, میں نہ نہیں دا سکدا. پیسے دیتے دوجے دروازے تے اماں حفصہ کو پہنچے. حضرات انج تر دی امی عائشہ دے دروازے تے پہنچے. ادھر میری طرف کو خلیل آباد والے ہو, دیانت داری نال ایک گل دا جواب دیو. اے مسجد بنوائی ہے, پیسے خرچ کیتے بڑی نیکی دی گل ہے. جلسات کانفرنس قرآن حضرات سن رہے ہو, یہ بھی بڑی نیکی دی گل ہے. رشتہ داراں اندر کوئی بیوہ عورت ہوئے اون دے نہ تعاون کرنا بڑی نیکی دی گل ہے. یتیم بچیاں نہ تعاون کرنا نیکی دی گل, مدارس نہ تعاون کرنا نیکی دی گل. ایمانداری نہ جواب دیو. اس بندے دی عظمت دے کیا کہنے جیڑا جگاں دے پیر دے بعد مومنہ دیاں ماواں دا کفیل بن گیا ہوئے گا. اس بندے دی عظمت دے کیا کہنے جڑا نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں ازواج مطہرات نو کران دے نظام لی راشن پانی دیندہ ہوئے گا. ایتھے عام کسے بیوہ عورت نہ تعاون کرو نیکی ہے. خدا دی قسم جڑا اپنی روحانی ماں نہ تعاون کردہ ہوئے گا, کتنی شان ہے, کتنی بڑی نیکی, کتنی بڑی عظمت دی گل ہے. حضرت عبد الرحمن بن عوف دے دیتے ہوئے پیسے سیدنا بلال تقسیم کر دیاں امی عائشہ دے دروازے تے پہنچے رضی اللہ تعالیٰ عنہ. بلال فرماندے نے مائے بلال آیا, تحفہ لے کے آیا, ہدیہ لے کے آیا, کر دیا خراجات لیا, تھوڑے کو پیسے قبول کر لو. ماں جی درم و دینار تحفہ قبول کر کے فرماندی نے پتر بلال پیسے دین والا کون ہے؟ فرمایا ماں نہیں مائے یہ پیسے دین والا کوئی ہے اللہ والا, میری مجبوری ہے, میں اندہ نام نہیں دا سکدا, تسا تحفہ قبول کرو. امی عائشہ فرماندی نے پتر بلال تینوں تے کوئی مجبوری ہے, مینوں کوئی مجبوری نہیں. اے بلال جے تو آکھیں تے اس بندے دا نام میں تینوں دساں. بلال
جے تو آکھیں تے میں تینوں نام دسا. حضرت بلال فرماندے نے مائے اس بندے نو پتہ یا مینوں خدا دی قسم اسی تیسرے بندے نو دسیا نہیں یا رب دی ذات جان دی ہے. اچھا جے تانوں پتہ ہے تے دسو. امی عائشہ فرماندی نے پتر بلال اے جگاں دے پیر دے کراں دے اندر تعاون کرنے والا, راشن پانی تے خرچہ بھیجنے والا, مومناں دی ماواں دی خدمت کرنے والا نبی پاک دے عشرہ مبشرہ جو عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی. عبد الرحمن بن عوف ہے تے جدو عبد الرحمن بن عوف دا نا آیا تے بلال دیاں آہیں نکل گئی. سیدنا بلال سارو قطار رو کے اندھے نے مائے خدا دی قسم میں تے کسے نو عبد الرحمن دا نام دسیا ہی نہیں, نہ خود عبد الرحمن بن عوف نے دسے ہے تے اماں میں توڑے بوئے تے ہن پہنچے ہیں تو انو عبد الرحمن بن عوف دا نا کون دس گیا ہے نا تے بالکل تسی صحیح درست فرمایا ہے لیکن تو انو کیویں پتہ ہے. امی عائشہ فرمان دیا نے بلال عبد الرحمن بن عوف دا نا جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دس کے گئے سن. یہ تھے پوری روایت سنائی. فرمایا بلال گل سن لے. ایک دن نبی پاک نے اپنی بیویاں نو جمع کیتا. فرمایا میں تواڈے نال میٹنگ کرنا چاہنا. ربیع الاول دی 11 تے دن اتوار دا زور تو بعد دا ٹائم ہے. نبی پاک نے اپنی وفات تو ایک دن پہلا صرف اپنی بیویاں نو جمع کیتا. 9 بیویاں. امی عائشہ فرماندیاں میرے گھر دے اندر جمع ہوئیاں. زور تو بعد میٹنگ شروع ہو گئی. نبی پاک نے پہلی گل فرمائی. آقا فرمان دینے نے میری ہو بیویوں میں اللہ پاک دی ملاقات نو پسند کر لے ان قریب میں دنیا چھوڑ کے جا رہا ہوں. تے اے گل کرن دے بعد آقا نے دوسری بات فرمائی. فرمایا نے میری ہو بیویوں جدوں میں دنیا تو چلا جاواں میرا مال جڑا تواڈے گھراں دے اندر پیا ہے نبیاں دی وراثت بیوی بچیاں اندر تقسیم نہیں ہوندی وہ سارا مال چک کے بیت المال اندر جمع کروا دے آجے. اے دوسری گل کی تھی. تے تیجی گل آقا فرمان دینے نے میری ہو بیویوں تساں پریشان نہیں ہونا کہ میں دنیا تو چلا جاواں گا تے کران دا سامان بھی بیت المال اندر تے کر دے اندر روٹی کیویں پکے گی راشن پانی تے کران دے اخراجات کیویں چلن گے. آقا فرمان دینے مینوں اللہ پاک نے دسے آئے اللہ پاک نے ڈیوٹی لائی ہے کہ سونےو تواڈی امت دا ایک متقی بندہ تواڈے غلامہ چو ایک متقی بندہ ان دی ڈیوٹی لا دیتی ہے وہ تواڈے بعد تواڈے کران دا کفیل بن جائے گا کران دے اخراجات اپنے ذمے لے لوے گا. امی عائشہ بیان کر دیا نے اجے نبی پاک نے ان دا نام نہیں دسیا بس اتنا کیا ہے کہ متقی تقوی والا بندہ ادھر اثر دی اذان ہو جاندی ہے تے آمینہ دلال دیاں جتنی بیویاں نے اجازتاں لے کے اپنے اپنے گھرانوں چلیاں گئیاں. امی عائشہ بیان کر دی رضی اللہ تعالی عنہا فرمان دیے نے چونکہ حجرہ میرا گھر میرا اثر دی اذان ہوئی نبی پاک نے کرے ہی مسلح ڈا کے نماز ادا کی تھی تے اثر دی نماز دے بعد جگان دے پیر نے ہاتھ چک لے اے میرے اللہ عبد الرحمن بن عوف دے کاروبار اندر برکتاں پا دے عبد الرحمن نو عزتاں دے دے اے عرشاں والے ربا عبد الرحمن نو عزتاں دے دے عبد الرحمن نو برکتاں دے دے ان دے کاروبار اندر برکتاں پا. امی عائشہ دیئے بلال میں سجے کم کاج اندر مشروع سجے جانیاں کھبے جانیاں نبی پاک کی کوئی گل بار بار عبد الرحمن بن عوف عبد الرحمن بن عوف تے میرے کو ریا نہیں گیا. امی عائشہ فرما دیا نے میں نبی پاک نو پوچھیا سونے ہو تو اڈے بعد جیڑا ساڈا کفیل بنے گا وہ کتے پتر عبد الرحمن بن عوف تے نہیں ہو. رسی اللہ تعالیٰ نو آقا فرما دے ہاں عائشہ میں نو جبرائیل ہونے دس کے گیا ہے اللہ پاک نے عبد الرحمن بن عوف دیاں ڈیوٹیاں لائیاں نے وہ میرے بعد تو اڈا کفیل بن جائے گا کران دے اخراجات اپنے ذمے لے لوے گا. اے جدو گل سنائی بلال نالے سنی جاندے نالے جسم تے کپ کپی
زارو قطار روئی جاندے نے۔ امی عائشہ نے اگلی گل سنائی، اے بلال میں خود اپنے کناں نال سنے ہوئے، نبی پاک نے فرمایا میرا عبد الرحمن بن عوف خوشی خوشی چائیں چائیں اچھلدا ہویا اللہ پاک دیاں جنتاں دے اندر داخل ہو جائے گا۔ حضرت بلال اندے نے اماں اے گلاں تساں سنیاں، فرمایا جی اجازت لے کے بلال تو ہی دوڑ پے، دوڑ دیاں عبد الرحمن بن عوف کول گئے رضی اللہ تعالیٰ عنہ، آندے نے ویر عبد الرحمن مبارک ہوئی، ویر عبد الرحمن تینوں مبارک ہوئی، قادیاں مبارکاں ساری گل سنائی کہ امی عائشہ نو خدا دی قسم میں تیرا نام تے دسیا ہی کوئی نہیں، اما جان نو پہلے ہی تیرے نام دا پتا ہے، تے نال اما جان فرما رہیاں نے عبد الرحمن اچھل دا ہویا رب دیاں جنتاں دے اندر جائے گا، تے سیدنا عبد الرحمن دیاں آہیں نکل گئیاں، یہ تو روندیاں خود دوڑ کے امی عائشہ کو لائے، اجازت لے کے بہ گئے، آندے نے مائے مینوں بلال نے انج دیاں گلاں سنائیاں نے، تانوں رب دا واسطہ مینوں بول کے دسو کیا تساں اپنے کناں نال سنے کہ نبی پاک نے فرمایا عبد الرحمن اچھلدا ہویا جنت اندر جائے گا؟ امی عائشہ فرماندیاں نے ہاں عبد الرحمن خدا دی قسم میں خود اپنے کناں نال سنے ہیں، آقا فرما رہے سن عبد الرحمن بن عوف خوشی خوشی اچھلدا ہویا اللہ پاک دیاں جنتاں دے اندر داخل ہو جائے گا۔ اے جدو گل سنیے عبد الرحمن نالے رو رہے نے، اسے دن 40,000 درہم دینار نبی پاک دیاں بیویاں اندر تقسیم کر دیتے، جنت دی خوشخبری سنیے 1500 گھوڑے تربیت یافتہ مجاہدین اندر تقسیم کر دیتے، 500 عربی نسل دی اصیل گھوڑے مجاہدین اندر تقسیم کر دیتے، پھر مینوں کہنا پینا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ خدا دی قسم کامیابی چاندے ہو، ہدایت چاندے ہو، صحابہ جیسا ایمان بنا لو، صحابہ دتیاں نے جانا، صحابہ دتیاں نے جانا، صحابہ دتیاں نے جانا، نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔